اسے واسطے میں ویڑے نو سجاواں اسے واسطے میں ویڑے نو سجاواں میں ویڑے نو سجاواں میں ویڑے نو سجاواں کدی تے سرکار آن گے اسے واسطے میں ویڑے نو سجاواں میں ویڑے نو سجاواں کدی تے سرکار آن گے اسے واسطے میں 5 سیکنڈ واسطے ہاتھ لہرانے نے یار سارے آئے سے واسطے میں ویڑے نو سجاواں میں واری واری جاواں کدی تے سرکار آن گے اکھاں راواں وچ اسے لئی وچھاواں میں اسے لئی وچھاواں کدی تے سرکار آن گے کنڈی جد بھی ہوا دے نال ہل دی کلی دل والی اس ویلے کھل دی کنڈی جد بھی ہوا دے نال ہل دی کلی دل والی اس ویلے کھل دی کلی دل والی اس ویلے کھل دی رہن ہر ویل بوئے تے نگاواں ہے بوئے تے نگاواں کدی تے سرکار آن گے رہن ہر ویل بوئے تے نگاواں ہے بوئے تے نگاواں کدی تے سرکار آن گے ہاتھ اٹھا دے آکھو یار ہو سکتا میرا پڑھیا قبول نہ ہوئے تو اڈے چکو ایک بندہ بولے کہ سب دا بیڑا پار ہو جائے ہاتھ اٹھاؤ سارے تے حضور نو ساتھ مارنی ہے کیویں اسے واسطے میں ویڑے نو سجاواں میں ویڑے نو سجاواں کدی تے سرکار آن گے کدی غازی کدی شاہ سکلین دے پاک زہرا تے حسن و حسین دے کدی غازی کدی شاہ سکلین دے پاک زہرا تے حسن حسین دے احتیاط اٹھانا ہے پاک سیدہ تے حسن حسین دے پاک زہرا تے حسن حسین دے اینا ہستیاں دے واسطے میں پاواں ہے واسطے میں پاواں کدی تے سرکار آن گے اینا ہستیاں دے واسطے میں پاواں ہے واسطے میں پاواں کدی تے سرکار آن گے اکھاں راواں وچ اسے لئی وچھاواں تے واری واری جاواں کدی تے سرکار آن گے پیت کھلیا جدوں دا شہزاد دے آقا آمدے نے اپنے ملاد تے آقا آمدے
نے اپنے میلاد تے آقا آمدے نے اپنے میلاد تے ہاتھ اٹھانے تے کہنے آئے سے آستے میلاد میں مناوا میلاد میں مناوا میلاد میں مناوا کدی تے سرکار آن گے اس آستے میلاد میں مناوا کدی تے سرکار آن گے